بھائی، روڈ وی سنسان ہوئی ہوئی اے، پتہ نئیں۔ اوہ جنگ چ لگ گئی اللہ دے بندیو، جنگ لگ گئی اے۔ جنگ دا آغاز ہو گیا تے ہن لوکاں نوں تے ایہہ کپڑیاں شپڑیاں دی بھل گئی اے۔ ایہہ تے اسیں انجوائے چل کر رہے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ کا آغاز ہو چکا ہے۔ تے ایہہ تک لو جی، اسیں آ گئے آں عید دی شاپنگ کرن واسطے۔ استاد ہوناں کول تکاؤ جی، اسیں ایہناں کول ای کپڑے لینے آں، چاہے جیہو جیہے وی سانوں دیون، اسیں کپڑے ایتھوں لینے۔ ریلوے روڈ تے دکان جے ایہناں دی، تے سرکار جنہاں جنہاں لینے نا، پہنچو ایہناں کول۔ تے بہترین مناسب ریٹ اور اعلیٰ کوالٹی، معیار اور کوالٹی چ کوئی کمپرومائز نئیں۔ ایہہ گل استاد جی؟ انشاءاللہ۔ تے جناب، ایہہ تک لو، عید دی شاپنگ جیہڑی اے سٹارٹ ہو گئی جے، کپڑے لین آئے آں، پسند کیتے جا رہے نیں۔ جنگ تے لگی اے تے لگی اے، کیونکہ سانوں پتہ جتنا تے اسیں اے، انڈیا نے بہنا ای اینڈ تے تھک ہار کے۔ تے اس واسطے جیہڑا نا اسیں ایہہ شاپنگ تے کریے نا، باقی گلاں بعد دیاں۔ اج روڈ دے اپر بندہ ای کوئی نئیں نظر آ رہیا، لوکی ڈرے نیں، گھراں چوں باہر ای نئیں پئے نکلدے۔ اور نکلو باہر اللہ آلیو، کیہڑے پاسے ٹر پئے او؟ تے اسیں کپڑے لین لگے جے ایتکی واشن ویئر۔ تے جناب استاد جی، ہور کیہڑا کیہڑا کلر جے؟ ایہہ کلر جے۔ ہن میں ایہناں چوں ذرا پسند کر لاں وی کیہڑا کلر صحیح اے، تے فیر تہانوں ملنے آں بریک توں بعد۔ لو جی، ایہہ رنگ اساں لے لیا، پسند کر لیا۔ استاد ہونی تک لو سوٹ لاہ رہے نیں تے اک سوٹ اسیں ایہہ لے لیا، ایہہ پیا جی، ایہہ نظر آیا جی، اک سوٹ ایہہ لیا تے جیہڑا نا اک سوٹ اسیں ایہہ لین لگے آں۔ ایہہ بھائی ہونی جے بیٹھے، مکاؤ نا ہن۔ تسی لا لو نا، فیر میں تکنا نا۔ تے ایہہ سرکار جیہڑا جے سوٹ ساڈے لے گئے جے بہترین قسم دے، اعلیٰ کوالٹی دے۔ ایتکی اساں نے لئی اے جناب عالی کاٹن، او سوری، کاٹن نوں اسیں ریجیکٹ کیتا اے۔ ایتکی اسیں واشن ویئر لین، کوئی کاٹن دا جیہڑا نا دھوو، مایا لاؤ، استری کرو، رپڑ ای پیا رہندا اے۔ ایہہ پاؤ، گھنٹے بعد بچے خراب کر چھوڑدے نیں۔ تے جیہڑا نا بڑا کم رولے والا ہویا، اس واسطے میں کاٹن نئیں لینی ایتکی، جو مرضی وی ہو جائے۔ میں گھروں ای نیت کر کے آیا کہ ایتکی کاٹن نئیں لینی۔ تے کاٹن ایہہ کلر وی اچھا اے۔ کیہڑا؟ ایہہ برونز آ؟ استاد ہونی پئے آہدے نیں، ایہہ وی کلر اچھا جے۔ ایہہ کیسا کلر؟ ٹھیک اے۔ تے ایہہ دو سوٹ ساڈے آ گئے جی۔ چلو نا بٹ جی، مکاؤ نا۔ گل سنو جی ہن میری۔ اوہ سوٹ لاہیا تساں، ایہدے وچ مینوں کاٹن چاہیدا۔ ایہدیاں گلاں نرالیاں جے، تہانوں میں دس چھوڑاں جے۔ ایہدیاں گلاں تسی آپسو نا تے تسی کتے نہ جا۔ تے اوہ چیز منگے گا جیہڑی تہانوں لبھنی نئیں کدھروں۔ ایہہ لو جی، بٹ صاحب نے سوٹ لے لیا بڑا بہترین۔ اور ایہنوں رہن دیو، ایہنوں رہن دیو۔ تے اک اوہ جیہڑا سوٹ جیہڑا نکلیا جے اک ہور، پیکنگاں کھل رہیاں تے بٹ صاحب دے کپڑے آ رہے نیں باہر۔ تکنے آں بٹ صاحب کے کردے نیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ رنگ تے سارے ای سوہنے نیں، اک توں اک ودھ، دل کردا سارے ای لے لے بندہ۔ یقین مان لو، کپڑے ایسے رنگ نیں کہ بھئی دل کردا اے کہ بھئی سارے ای لے لو کپڑے۔ ہائے، ہائے، ہائے۔ بھین پچھے ہوو نا تسی، ایہہ تک لو، ایہہ ہن فوٹواں بھیجدا جے پیا کہ بھئی میں چیک کراواں، گھر والے سٹیمپ لاون گے تے میں لواں گا سوٹ کیہڑا۔ بڑا وہمی اے قسم خدا، بڑا ای وہمی اے نا، تھوڑا جیہا وہمی تے ہے ای نئیں۔ اوہ آ لے آ، آ لے آ، ایہہ پائے آ۔ ایہہ رہن دیو۔ نئیں، ایہہ ہور اے کلر۔ اوہ پر 19 20 فرق ای اے نا۔ ملدا جلدا ای اے۔ لو جی، بٹ صاحب جیہڑا نا کپڑے کڈھائی آ رہے نیں، کڈھائی آ رہے نیں، کڈھائی آ رہے نیں۔ رہن دے، کاہلا نہ کرو، گرمی بڑی اے۔ باقی تکنے آں کہ بھئی ہن اک تاں پسند آ گیا نے، ایہہ والا لے لیا۔ اوہ ویسے رنگ سوہنے۔ کیہڑا؟ اج دی ہتھ رکھیے۔ ایہہ وی کھولو، ایہہ جیہڑا ایہہ برونز آ۔ ایہہ برونز۔ ایہہ والا۔ ایہہ بٹ صاحب نے کوئی ہور ڈیزائننگ کڈھائی جے۔ ہائے ہائے ہائے، پورا سونا ای لگیا لگدا نال۔ ایہہ اج ہیں؟ صحیح آ، تیرے وی پسند دا رنگ وی صحیح اے، ماڑا نئیں اے۔ ہاں۔ اوہ وی سوہنے سوٹ جیہدے ہتھ رکھی، ایہہ وی سوہنا۔ ایہہ وی سوہنا اے، ایہہ وی سوہنا اے۔ سارے سوہنے نیں۔ ایہہ وی سوہنا اے۔ ہن کیہدا انتظار؟ ہیلو۔ لو جی۔ فوٹو بھیجی اے۔ ایہہ تکو، ایہہ تکو۔ ایہہ تکیا، گلاں کردا گھر پیا کہ بھئی فون کیہڑا صحیح اے، اوہ سوری، سوٹ۔ کاٹن والے جی۔ بڑا وہمی اے نا، بڑا وہمی اے۔ نہ، پہلا تے نیلا۔ لو جی، کہ بھئی بٹ صاحب نے جیہڑا نا، دیکھ لو کہ بھئی سوٹ پسند کر رہیا۔ ایہہ سوٹ بٹ صاحب نے لے لیا جناب عالی۔ اک ایہہ نیلا لیا سی، اک اوہ لیا سی تے ساڈے اوہ پئے جے سامنے شاہکار۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ باقی اسی سوٹ شوٹ لے لین تے لو you ہو گیا۔ تے اج اسی جیہڑا نا بچیاں نوں لے کے دینی اے سائیکل، اوہناں رولا پایا جی سائیکل لے کے دیو، سائیکل لے کے دیو۔ تے اوہناں دی سائیکل لینی اے اج۔ ایہہ سب توں مین امپورٹنٹ کم اے جیہڑا، تے بچیاں نوں سائیکل لے کے دینی اے۔ چوچے تے جیہڑا تساں تک لین، اج اسی اوہناں نوں لے دتے۔ تے چوچے جیہڑا نا، سوری، اوہناں نوں کل لے دتے تے اج اوہناں نوں سائیکل لے کے دینی اے ہن۔ ایہہ بڑا رولا پیا چوچیاں توں بعد کہ سانوں سائیکل لے کے دیو جی۔ تے جیہڑا نا ہن اوہناں نوں سائیکل لے کے دینی اے، دیکھنے آں کیہڑی لے کے دینے آں۔ باقی تسی ویڈیو دے نال رہو، انشاءاللہ مزہ آئے گا، لو you ہوئے گا۔ تے تکنے آں، کپڑے شپڑے اسی لے لینے، ہن اسی بھائی ہوراں نال ذرا ڈیل کر لئیے۔ 2 hours later. لو جی، ایہہ دیکھو جی، ماشاءاللہ فیضان صاحب ہو گئے نیں خوش۔ فیضان صاحب نے لے لئی اے سائیکل تے روحان صاحب نے لے دتا۔ لڑنا نہیں اے، لڑنا نہیں اے۔ اچھا، دے دو، دے دو۔ لڑنا نہیں اے، ذرا نہیں لڑنا، لڑنا نہیں اے۔ چلو بیٹھو، اس کے پیچھے بیٹھو۔ چلو بیٹھو، بیٹھو نوری، بیٹھو۔ بیٹھ میری بیٹی، بیٹھ۔ چل بیٹھ جا، اب بیٹھ تو، تو بیٹھ جا۔ چلو چلاؤ، چلاؤ۔ چل چلا۔ لو جی، بچے خوش ہو گئے نیں بابا جی، ایہہ تکو۔ واہ جی واہ، میں نا جی کیا بات اے، موجاں لگ گئیاں، رونقاں لگ گئیاں، بچے ساڈے ہو گئے نیں خوش۔ تے ایہناں نوں میں لیا تیاں چیزاں اج، میں نا جی کیا بات اے، لو you ہو گیا۔ لو جی بھئی ماشاءاللہ جیہڑا ہن سارے اپنے اپنے چکراں چ پے گئے نیں، ایہناں نوں چیزاں لے دتیاں نیں، خوش باش نیں، انجوائمنٹ کر رہے۔ نہیں کرو، نہیں کرو، اسے چھوڑ دو، اسے چھوڑ دو۔ ہیں؟ چل تو پچھے آ جا، چل، چل تو ادھر چلا سائیکل، چلا، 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 چل چلا نا، چلا، چلا، شاباش، چلا۔ اچھا، لو جی بھئی جیہڑا نا بچیاں دیاں ماشاءاللہ رونقاں لگ گئیاں، انجوائمنٹ ہو رہی اے۔ ایہہ میرا پتر سوہنا، پچھے بہہ جا، ایہہ پچھے بہہ جا۔ روحان کو بٹھا لو نوری۔ نوری بہن نہیں پئی دیندی جی پچھے کسے نوں، آکھدی اے میں کسے نوں بہن نہیں دینا۔ تے بس جیہڑا رونقاں لگیاں جے، انجوائمنٹ ہو رہی اے، بچے خوش تے اسی خوش۔ ٹھیک اے جی، لو you ہو گیا۔ لو جی، ایہہ دیکھو جی ماشاءاللہ، ایہہ سرکار کھڈاونے شاونے آ، تک لو، ایہہ پئے جے سائیکلاں پراں پئیاں جے۔ ہن چوچیاں the time آ گیا، ہن چوچیاں نال کھیڈ۔ او تکو روحان، او اوئے ہوئے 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 ہوئے، روحان۔ لے لو اسے، لے لو۔ لو جی، میں ذرا حملہ ہو گیا۔ لو ہاں جی، کہ بھئی جیہڑا نا رونقاں لگیاں تے ایہناں نے اک اک بچہ جیہڑا نا اپنی جھولی چ رکھیا اے تے بچے چل آؤٹ کر رہے نیں۔ ایہہ تک لو، انجوائمنٹ کر رہے نیں بابا جی۔ آہ چوچے وی وچارے آکھدے ہونے نیں کہ بھئی جیہڑا نا اسی کتھے آ گئے آں ایہناں کول۔ تے ریحان نوں قید کیتے، ریحان جیہڑا نا، ایہہ تے لپڑ کے دبا چھوڑدا نا۔ پھرنے تو، واہ جی واہ، واہ جی واہ۔ اے نوری کا یلو دے دو، یلو دے دو نوری کا۔ It's not orange, it's not green. تے میں نا جی بچیاں دیاں بس رونقاں جی، اج ایہناں نوں اتنیاں چیزاں لیا کے دتیاں تے میں انجوائمنٹ کرن۔ تے باقی جیہڑا جے تک لو رونقاں۔ ریحان صاحب آزاد ہو گئے جے، ایہہ چوچا تکدے نا، اوہدے مگر پے جاندے۔ اوہنوں فیر ایہہ قابو کردا بڑے بھیڑے طریقے نال۔ نوری، کدھر لے کے جا رہی ہو؟ او لو، ایہہ تکو ایہدے کم۔ آہندی اے، میں سائیکل تے بہال کے جھوٹا دینا۔ واؤ، واؤ۔ رکھ دو، سارے رکھ دو۔ چلو جی، نوری جھوٹا دے گی، پچھے ہو جاؤ، پچھے ہو جاؤ جی۔ لو جی، نوری لے کے جا رہی اے ڈرائیو تے ایہناں نوں۔ چلو جی، چلو، چلو۔ آنے دو، آنے دو، آنے دو، آنے دو۔ لو جی، نوری چوچیاں لے کے جا رہی اے ڈرائیو تے بابا جی۔ واؤ۔ نہ، نہ، چھوڑ دے، چھوڑ دے، چھوڑ دے۔ واہ جی واہ، رونقاں لگیاں بابا جی۔ نوری، کیا کر رہی ہو آپ؟ ہیں؟ اوہ پیار کر رہی، پیار ہو رہیا جی، پیار ہو رہیا، چوچیاں نال پیار ہو رہیا۔ چلو جی، رک جا، رک جا، رک جا۔ نہ، نہ، رہن دے، پئے رہن دے، پئے رہن دے۔ چلو جی، لو جی، نوری ساڈی لے کے جا رہی اے لانگ ڈرائیو تے چوچیاں نوں۔ ہیں؟ تے ایہہ تک لو، رونقاں لگیاں جے۔ اے کنڈی تہانوں آکھیا مار دیا کرو۔ ریحان جیہڑا نا، اٹھانا نہیں ہے، اٹھانا نہیں ہے۔ ہیں؟ رکھ دو، رکھ دو۔ ہیں؟ تے بابا جی تے ریحان صاحب ساڈے اپر چڑھے نیں۔ تے ایہہ بس ایہناں نوں جنون چڑھدا کسے کسے ٹائم۔ تے ایہہ نال ہی جیہڑا نا بابا جی کم چک چھوڑدے نیں۔ ماشاءاللہ رونقاں لگیاں ایہناں نوں چیزاں لین دیاں۔ تے لو جی، بڑا کھیڈ بیٹھے ایہناں نے، چوچیاں دی مار دینی اے مت۔ میں اگے سٹور چ نا قید کیتے سن۔ تے ہن ایہناں نے نا مت مار چھوڑنی اے، چوچے وی آکھن گے اسی کتھے آ گئے آں۔ تے میں ایہناں کول چوچے لواں تے جا کے رکھاں۔ ریحان وی حملہ کرن لگا جی۔ تے ٹھیک اے جی، امید کرنا کہ تہانوں ساڈی اج دی ویڈیو پسند آوے گی۔ تے ویڈیو پسند اے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو، ڈبے چ پا دیو چوچے۔ تے زیادہ شیئر کرو۔ تے جس جس بھین بھرا نے اجے تک میرے ولاگ نوں سبسکرائب نہیں کیتا، جلدی توں سبسکرائب کرو، بیل دا بٹن دباؤ، کیونکہ ہر آنے والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک جلد توں جلد پہنچ سکے۔ تسی اس ولاگ نوں اتھے اینڈ کر دیو۔ تے اس ولاگ نوں اتھے اینڈ کرنے اسی نیک دعا کے ساتھ، اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کی آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ لو you ہو گیا۔ تے ایہہ ساریاں رونقاں جی بابا جی لگیاں۔ تے ٹھیک ہو گیا جی، لو you.